میرے بھائی مولانا عزیر شاہ صاحب بڑے خوبصورت انداز دے اندر اور بڑے مدلل انداز دے اندر قرآن و حدیث دی روشنی دے اندر بڑیاں سونیاں گلاں پہ سمجھاندے سن۔ بہرحال مینوں انتہا تو زیادہ انہاں دے بیان چو فائدہ ہویا ہے۔ دعا ہے اللہ سانو ساریاں نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ جدوں بیان کر کے گئے نے تو میں انہاں نو کہہ رہا سا کہ اے بیان ہوندا ساڈے علاقے دے اندر تے پھر ویکھو لوگوں کے لوگ کیویں بول دے سن، لیکن میں حیران سا مجمع اتے کہ اتنا خوبصورت بیان، قرآن دی بارش اور مدلل بیان، لیکن مجمع بالکل خاموش ہے۔ مینوں اس چیز دے اتے بالکل کوئی اثر انداز نہیں ہوندا، مینوں اے مجمع بولے یا نہ بولے، زبان چوں آواز ادوں ہی نکل دی ہے جدوں کوئی بندے دے دل دے اتے گل کوئی لگے۔ بہرحال میرے دل اتے بہت زیادہ اثر ہو رہا سی، شاید کہ میں سمجھنا سی دنیا دے اندر اتنا کھب گیا، اتنا ڈب گیا، اتنا غرق ہو گیا کہ اللہ تا قرآن ساڈے دلاں اتے اثر ہی نہیں کردا۔ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ۔ صحابہ دے سامنے جدو قرآن پڑھیا جاندہ سی نا تے صحابہ نے اکھاں ڈل پیندیاں سن، انہاں دے ایمان نو جلا مل جاندی سی، ایمان ود جاندے سن۔ اللہ کرے ساڈی بھی وہ کیفیت پیدا ہو جائے، اجی جدو قرآن سنیے تے ساڈے رونٹے کھڑے ہو جان اور اسی عمل کرن دی کوشش کریے۔ اللہ اس بیان نو میرے واسطے، دھاڑے واسطے، ساڈے ساریاں واسطے ذریعہ نجات بنا دے، اور واقعتاً اے انہاں دا بیان خیر الکلام ما قل و دل اس دی عکاسی کر رہا سی، اس دی نظیر ہے۔ مختصر دے وقت دے اندر انہاں بڑیاں خوبصورت گلاں بلکہ پورے دین دا خلاصہ سمجھا دیتا کہ کیڑی نیکی ہے کہ جس دے کرن نال انسان دے پلے گناہ نہیں رہندا، تے کیڑا گناہ ہے کہ جس دے کرن نال انسان دے پلے کوئی نیکی باقی نہیں رہندی۔ پورے دین دا خلاصہ انہاں اے مختصر دے وقت دے اندر سمجھا دیتا ہے۔ اللہ مینوں بھی توفیق عطا فرما، میرا شرح صدر فرما دیں۔ انہاں دے بیان تو بعد کوئی ضرورت نہیں، لیکن میں بھی ایک لمبا سفر کر کے آیا، اللہ میرا شرح صدر فرما دیں۔ تے مختصر دے وقت دے اندر کوئی زیادہ لمبا وقت لینا مقصد نہیں ہے، مختصر دے وقت دے اندر اللہ میری زبان تو کوئی ایسیاں گلاں کروا دیں جڑیاں میرے واسطے، دھاڑے واسطے ذریعہ نجات بن جان۔ جڑی آیت میں دھاڑے سامنے تلاوت کیتی ہے، بس میں اس دے متعلق کچھ چند ایک معروضات پیش کرانگا، دھاڑی سما خراشی کرانگا اللہ دی توفیق نال، پھر تھوڑا جا نتیجہ کڈ کے تے دھاڑے دلاں نو جھنجھوڑن دی کوشش کرانگا کہ سانو کی کرنا چاہیے، اسی کیڑے پاسے جا رہے ہیں تے سانو کی کرنا چاہیے۔ مشہور آیت ہے، تقریباً ہر خطیب، ہر واعظ اور بلکہ ایک طبقہ انہاں اے آیت ہی اے پکائی ہوئی ہے، لازماً انہاں اے آیت پڑھنی ہوندی ہے، پھر اس تو بعد مجمع نو اشارہ کر دیں تے کچھ لوگ او درود پڑھ دیں جڑا وحی دے ذریعے آپ صلی اللہ علیہ وسلم دے اتے نازل ہویا سی، درود ابراہیم، تے کچھ اپنا بنایا ہویا درود الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، کچھ او پڑھ دیں۔ بہرحال یہ آیت مشہور ہے، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، بے شک اللہ اور اس دے فرشتے اپنے نبی دے اتے درود بھیج دینے۔ کیا مطلب؟ اے ایمان والو تم بھی اس کے نبی پر درود بھیجو اور سلام بھیجو۔ کیا مطلب؟ کہ جی میں اسی
اللہم صلی علی محمد اللہم بارک علی محمد تسبیح پکڑ کے یا ہاتھ دے اے پنجابی بیان ٹھیک ہے یا اردو چ ہوئے؟ یہ مطلب ہے لکھنؤ چو تسی بھی نہیں آئے. پنجابی سمجھ آ رہی ہے نا؟ جی میں اسی اللہ نو عرض کرنے اللہم صلی علی محمد اللہم بارک علی محمد تسبیح پکڑ کے یا ہاتھ دے پوریاں دے اتے درود پڑھنے ہیں یا ہور جڑے درود حدیث تو ثابت نے وہ پڑھنے ہیں. کیا اللہ بھی انجی درود پڑھتا ہے اپنے نبی اتے جی میں اسی درود پڑھنے ہیں؟ اللہم صلی علی محمد اللہم بارک علی محمد. کیا اللہ بھی ایسے ہی درود پڑھتے ہیں، ایسے ہی درود بھیجتے ہیں اپنے نبی پر؟ نہیں. اسی تے اللہ نو کہنے ہیں نا، تے اللہ نے کنوں کہنا ہے؟ اللہ نے کس نو آکھنا ہے؟ اللہ نے تو خود بھیجنا ہے درود. بس اے گل سمجھنی ہے. میں مختصر دے وقت دے اندر انشاءاللہ کوشش کروں گا اے بات سمجھان دی. لیکن اس تو پہلے ایک واقعہ ہے، وہ واقعہ میں سنا دینا ضروری سمجھنا، پھر اس تو بعد انشاءاللہ العزیز اس آیت نو سمجھانا آسان ہو جائے گا انشاءاللہ العزیز. پھر اس تو بعد ایک نتیجہ بھی کڈاں گے. واقعہ یہ ہویا کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی عمر مبارک ہوئی 25 سال دی. آپ صلی اللہ علیہ وسلم دا صداقت و دیانت امانت دا شہرہ ہر طرف پھیل گیا. آپ امین بھی نے، آپ صادق بھی نے، ساریاں صفتاں آپ صلی اللہ علیہ وسلم نو مشرکی نے متصف کردے ہوں دے سن. جدو 25 سال دی عمر ہو گئی تے حضرت ختیجہ رضی اللہ تعالی عنہا جڑیاں دوسری دفعہ بیوہ ہوئیاں سن، انہاں ابو طالب نو پیغام بھیجیا کہ میری آ کے گل سن جاؤ. ابو طالب آئے، کہن لگیاں تھانوں پتہ ہے نا کہ اللہ نے مینوں عقل و فراست نال بھی نوازیا ہے، حسن و جمال نال بھی مینوں نوازیا ہے، اور مال بھی میرا اتنا ہے کہ مکے دے اندر کسے دا اتنا مال نہیں. مکے تو لے کے یمن تک، شام تک، طائف تک، مدینے تک میرے نوکر اور غلام تجارت کردے نے. باپ نے سارا مال مینوں دے دیتا سی. اللہ نے مینوں پھر تجارت وچ اتنی سمجھ بوجھ دیتی ہے کہ میرا مال بہت زیادہ ودیا ہے تے میں مالدار خاتون ہاں تے دوسری دفعہ بیوہ ہو گئی ہاں تے مکے دے جتنے بڑے بڑے قریشی نے نا انہاں دی طرفوں نکاح دے پیغام بھی مینوں آئے نے. وہ چاہتے نے کہ ختیجہ نال ساڈا نکاح ہو جائے، لیکن میریاں اکھاں وچ کوئی جچدا نہیں. جے اگر میریاں اکھاں وچ کوئی جچیا ہے نا، میریاں اکھاں وچ کوئی آیا ہے تے تہاڈا یتیم بھتیجا محمد آیا ہے. میں چاہنی ہے کہ میرا نکاح تسی اپنے بھتیجے محمد نال کر دیو. ابو طالب کہندے نے ختیجہ ظاہری طور تے تیرا تے میرے بھتیجے دا جوڑ کوئی نہیں، تو ارباں خرباں پتی تے میرے محمد دا تے اپنا گھر بھی کوئی نہیں. میرے محمد دے کول تے 4 مرلے بھی کوئی نہیں، کوئی پیسے کوئی نہیں. لیکن اتنی بات ضرور ہے کہ فضل دے اندر اور شان دے اندر میرے محمد دا مقابلہ پوری کائنات وچ کوئی نہیں. جیڑی منڈی لگ جائے میرا بھتیجا محمد اول نمبر آئے گا. سبحان اللہ. ابو طالب آئے نبی علیہ السلام دے کو، عمر 25 سال اور میری ماں حضرت ختیجہ دی عمر 40 سال. محمد صلی اللہ علیہ وسلم اے منوں بلایا سی، ختیجہ نے بلایا سی، انہیں خود نکاح دا پیغام دیتا ہے دھوانوں تے کیا قبول کر لواں؟ میرے نبی دی اکھاں وچ اتنا شرم و حیا سی
کہ اتنا دوشیزہ دی اکھاں میں شرم و حیا نہیں ہوندا۔ میرے نبی نے شرم و حیا دی وجہ تو اکھاں جھکا لئیاں۔ آپ نے فرمایا چاچا میری باغ ڈور تیرے ہاتھ وچے، جی میں مرضی ہوئے، میری طرفوں اجازت ہے۔ حضرت ختیجہ نال نکاح ہو گیا 25 سال دی عمر چ۔ جتنا مال سی نا، جتنا مال سی حضرت ختیجہ دا، حضرت ختیجہ نے او سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نو عطا کر دیتا۔ سبحان اللہ۔ اللہ نے قرآن میں اس نعمت کی طرف اشارہ بھی کیتا ہے، بلکہ اشارہ کیا واضح بیان کیتا ہے۔ وَالضُّحَى وَاللَّيْلِ إِذَا سَجَى مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَى وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَى وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَى فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ حضرت داؤد علیہ السلام، موضوع تو تھوڑا جا میں پیچھے آن لگا۔ حضرت داؤد علیہ السلام عرض گزار ہوئے، اے میرے پروردگار منو میزان وکھا، منو ترازو وکھا، جیڑا ترازو بندے نے اپنیاں نیکیاں نال بھرنا ہے، او ترازو وکھا دے، ترکڑی وکھا دے۔ میرے اللہ نے ترازو ظاہر کیتا ہے، اتنا بڑا ترازو، اتنا بڑا ترازو، اتنی بڑی ترکڑی دا پلڑا، اتنا بڑا پلڑا۔ حضرت داؤد علیہ السلام سجدے چلے گئے، عرض گزار ہوئے، اے میرے پروردگار بے نیاز جو ہوئے، اللہ الصمد، اللہ الصمد، اللہ الصمد، بے نیاز جو ہوئے، بے نیاز جو ہوئے، بے نیاز جو ہوئے۔ ایڈا وڈا ترازو بنایا ہی، اتنا بڑا ترازو بنایا ہی، تے بندے نو کہ نیکیاں نال بھر نہیں ہے اس نو۔ اللہ جے اگر اپنے بندے نو قیامت دی صبح تک زندگی دے دے میں اور نیکیاں کردہ روے، کردہ روے، کردہ روے، کردہ روے، کردہ روے، تے پھر بھی قیامت دی صبح تک نیکیاں کرن دے باوجود اس ترازو نو بھر نہیں سکدا۔ ایڈا وڈا ترازو بنایا ہی، اے تے انسان دی طاقت تو ود کے وے۔ اللہ اللہ، میرے اللہ نے فرمایا میرا داؤد منو بندے بڑے پیارے ہیں، منو بندے بڑے پیارے ہیں۔ باقی مخلوق نو تے میں کلمہ کن کہہ کے بنایا ہے، لیکن انسان دی جدوں واری آئی ہے، فرمایا خلقتو بیدی، انسان نو میں اپنی قدرت دے دعا ہتھاں نال بنایا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ داؤد منو بندے بڑے پیارے ہیں، انسان بڑے پیارے ہیں، میں انہاں دی طاقت تو ود کے انہاں دے سر دے اتے بوجھ نہیں رکھیا۔ اللہ پھر اتنا بڑا ترازو ایک کیویں بھریا جائے گا؟ میرے اللہ نے فرمایا میں ایک کلمہ دے دینا، توجہ ہے، میں ایک کلمہ اپنے بندیاں نو عطا کر دینا، جے اگر دل دی محبت دے نال، دل دی محبت دے نال، دل دی محبت دے نال اپنی زبان دے وچوں ادا کر لین گے تے میں ہکو کلمے نال ترازو نو بھر دیواں گا۔
وہ اے ہی کلمہ جے جڑا تساں آکھیا ہن آکھو سبحان اللہ ہن جدا دل کردا ہے نا میرا ترازو بھریا جائے او آکھے تے جدا دل نہیں کردا او چپ رہے ہاتھ کھڑا کرو ہاں جدا دل نہیں کردا ساریاں دا کردا ہے کہ ساڈا ترازو بھریا جائے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میرے مرشد کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان بھی سن لو آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کلمتان حبیبتان الی الرحمن ثقیلتان فی المیزان خفیفتان علی اللسان سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم میرے امتیو دو کلمے انج دینے رب رحمان نو بڑے پیارے نے میزان دے اندر بڑے بھاری ہونے نے لیکن جدو انسان انہاں نو اپنی زبان تو ادا کرن لگے تو اتنا وقت کوئی نہیں لگدا دقت پیش نہیں آندی مشکل پیش نہیں آندی کوئی لمبی چوڑی عبارت کوئی نہیں جو اتھوں چل کے اتھے جانا پے نا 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 بالکل سہل تے آسان طریقے نال اس دی زبان تو جاری ہو جاندے سونیا او کیڑے دو کلمے نے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سبحان اللہ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اللہ دی قسم دلو ہو کے کہہ رہا میرا تے دل کردہ ہے میں ساری رات تھوڑے سامنے کھڑو کے کہندا رہا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ او اے صرف میرے تے تیری تسبیح نہیں اے کائنات دا ذرہ ذرہ کہندے پیا زبان حال نہ آکھے یا زبان کال نہ آکھے میں اپنے کوڑوں نہیں کہندا اللہ دا قرآن پڑھ پڑھ کے میں تینوں سمجھانا فرمایا سبح للہ ما فی السماوات وما فی الارض یسبح للہ ما فی السماوات وما فی الارض الم تر ان اللہ یسبح له من فی السماوات والارض کل قد علم صلاته وتسبیحا فرمایا کائنات دا ذرہ ذرہ زبان حال دے نال یا زبان کال دے نال ایک کہندا ہے پیا دعائیاں دیندا پیا سبحان اللہ کی کہندا ہے پیا سبحان اللہ سبح للہ یہی معنی ہے نا جی کہ کوئی اور بھی کو معنی ہے یہی معنی ہے سبح للہ ما فی السماوات وما فی الارض زبان حال دے نال انسان زبان حال دے نال کہندا ہے جن اب زبان کال دے نال کہندا ہے جن زبان کال دے نال کہندے نے فرشتے زبان کال دے نال کہندے نے لیکن باقی مخلوق زبان حال دے نال درخت کھڑے ہو کے زبان کا حال دے نال کہندے پے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ پہاڑ اتحیات دی صورت دے اندر کہندے پے نے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ چوپائے رکوع دی حالت دے اندر کہندے پے نے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ہن اے بھی تھوڑا جا سمجھا دیواں کہ میرے مرشد کریم صلی اللہ علیہ وسلم نے جو فرمایا ہے کلمتان حبیبتان الی الرحمن خفیفتان علی اللسان ثقیلتان فی المیزان دو کلمے رب رحمان نو بڑے پیارے ہیں یہاں میزان دے اتے بڑے بھاری ہونے نے انسان دی زبان اتے بڑے آسان نے اے دو کلمے الحمد سبحان اللہ تے الحمدللہ اے دو کلمے رب نو کیوں پیارے نے میرے بھائی دے بیان دا پھر خلاصہ آن لگا جے عزیر شاہ صاحب دے بیان دا پھر خلاصہ آن لگا جے اے دو کلمے رب نو کیوں پیارے نے سبحان اللہ الحمدللہ سبحان اللہ الحمدللہ سبحان اللہ الحمدللہ سبحان اللہ الحمدللہ او میرا بھائی اللہ دی تعریفات دو قسم نے اللہ دی تعریفات دو قسم نے تعریفات سلبیہ اور تعریفات ایجابیہ تعریفات سلبیہ اور تعریفات ایجابیہ استاد مفتی محمد صاحب والا سبق سارے نو یاد آ گیا ہونے تعریفات سلبیہ تعریفات ایجابیہ تعریفات سلبیہ کس نو کیا جاندا ہے جس دے اندر نہ ہوئے نہیں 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 نہ اس نو تعریفات سلبیہ کیا جاندا ہے کیا مطلب اللہ تو کھاندا نہیں اللہ تو پیندا نہیں اللہ تو مردا نہیں اللہ تو سوندا نہیں اللہ تو بھولدا نہیں اللہ تیری بیوی نہیں
اللہ تیرا پتر نہیں، اللہ تیری دھی نہیں، اللہ تیرا قوم قبیلہ نہیں۔ بلند آواز نال آکھو یار۔ جس کے اندر نہیں آوے نا وہ تعریفات سلبیہ، جیڑیاں چیزاں اور جیڑیاں صفتاں اللہ دی شایان شان نہیں انہاں نو اللہ کو سلب کر لینا، دور کر دینا، اینو کیا جاندہ ہے تعریفات سلبیہ۔ دوسری تعریفات ایجابیہ جس کے اندر ہاں ہوئے، ہے اللہ تو غفار ہے، اللہ تو ستار ہے، اللہ تو حنان ہے، اللہ تو منان ہے، اللہ تو سمیع ہے، اللہ تو بصیر ہے، اللہ تو الصمد ہے۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ تو رزاق ہے، اللہ تو خالق ہے، اللہ تو مالک ہے، اللہ تو دھیاں دینا ہے، اللہ تو پتر دینا ہے، اللہ تو رزق دینا ہے۔ جس کے اندر ہاں آندی چلی جائے اس نو تعریفات ایجابیہ کیا جاندہ ہے، جس کے اندر نانا آندی چلی جائے اس نو تعریفات سلبیہ کیا جاندہ ہے۔ او میرا بھائی، خواہ تعریفات ایجابیہ ہون یا تعریفات سلبیہ ہون، اتنی تعداد دے اندر اللہ نے قرآن دے اندر فرمایا ہے قُلْ لَوْ كَانَ الْبَحْرُ مِدَادًا لِكَلِمَاتِ رَبِّي لَنَفِدَ الْبَحْرُ قَبْلَ أَن تَنفَدَ كَلِمَاتُ رَبِّي وَلَوْ جِئْنَا بِمِثْلِهِ مَدَدًا۔ سات سمندر سیاہی بن جان، اے پورے جہان دے درخت کلمہ بنا لیاں جان، ساری مخلوق لکھن والے ہوئے، جن بھی لکھن والے ہون، فرشتے بھی لکھن والے ہون، انسان بھی لکھن والے ہون، نبی بھی بیٹھے ہون لکھ رہے نے، ساری مخلوق لکھن والی، اے سمندر سیاہی بن گیا، اے سات سمندر ہو اس دے نال آ جان، کلمہ گھس جان گیا، لکھن والے ختم ہو جان گے، اے سات سمندر سیاہی دے مک جان پر دھاڑے رب دیاں تعریفاں مکنیاں۔ او جس دی تعریف محدود ہوئے، خدا دی قسم میں اس نو معبود نہیں مندہ، میرا معبود تے ہوئے جس دی تعریف محدود نہیں ہو سکتی۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ تعریفات ایجابیہ یا تعریفات سلبیہ اتنی تعداد دے اندر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اور جنہ دے بارے دے اندر تیرا تے میرا نظریہ بعد خدا بزرگ تو ہی قصہ مختصر، اللہ تو بعد شان ہے تے میرے محمد عربی صلی اللہ علیہ وسلم دی شان ہے۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ اور اگر علم بھی اللہ تو بعد ہے تے میرے محمد عربی صلی اللہ علیہ وسلم دا علم ہے، اللہ نے اتنی معلومات تو نوازیا ہے، اتنے علم تو نوازیا ہے، لیکن آپ صلی اللہ علیہ وسلم جیسا پیغمبر، نبیاں دا مقتدا پیغمبر، ساری کائنات دا سہرا پیغمبر، ہادی عالم پیغمبر، رحمت للعالمین پیغمبر، او بھی کہندے لا احصی ثناء علیک انت کما اثنیت علی نفسک۔ تہجد پڑھ دے ہندے تھک تو نہیں جاؤ گے؟ سرگی ویلے تک ٹر دے رہیے، ہاتھ کھڑا کرو جڑے تھک جاؤ گے۔ ماشاءاللہ بھائی ترو تازہ بیٹھے ہو، قرآن پڑھیے، تساں جانا ہے تے تشریف لے جا سکتے، حاضر دماغ ہو۔ میں بیان ہوتے لیونا اج تک بیان نہیں شروع کیتا، میں یہ تے ساری تمہیدی گلاں ہو گئیاں، جیڑا میں بیان جو میں سمجھانا چاہنا وہ نہیں، اس پاسے بالکل میں آئے ہی نہیں، یہ تے بس وہ تمہید والے پاسے میں ٹر پیا۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ میرے مرشد کریم صلی اللہ علیہ وسلم تہجد پڑھ دے ہندے سن، پاؤں ورم کر جان دے، اکھاں سرخ ہو جاندیاں رو رو کے۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کو پوچھیا گیا، اماں جی سانو نبی علیہ السلام دی نماز تہجد دے بارے دے اندر دسو، آپ دی تہجد دی نماز کنج دی ہوندی سی، رات دے نفل کنج دے ہوندے سن؟ ماں جی فرماندیاں پترا میں تینوں کی دساں، ایڈے سوہنے ہوندے سن، ایڈے سوہنے ہوندے سن، ایڈے سوہنے ہوندے سن، تے کیوں نہ سوہنے ہوندے؟ سبحان اللہ۔ کیوں نہ میرے محمد دی نماز سونی ہوندی؟ سبحان اللہ۔ اللہ اکبر، توجہ ہے؟ اللہ اکبر۔ جدو بندہ ہاتھ اپنے کنا تے لے کے جاندہ ہے کی اقرار کردہ ہے؟ اللہ
پہلے اس آمن تو پہلے میں ملک بھی ہاں، میں خان بھی ہاں، میں بادشاہ بھی ہاں، گورنر جنرل بھی ہاں، وزیر اعظم بھی ہاں، دنیا دے سارے عہدے میرے کول نے، لیکن اللہ میں تیرے دربار دے اندر آیا، میں تیرے سامنے کھڑا ہو کے ہاتھ چک کے اقرار کر رہا ہوں، میں کچھ نہیں، سب کچھ تو ہی تو ہے۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ کسے نے کہندے ہینڈز اپ، تسلیم ہو جا، وہ اپنے ہاتھ چک لیندہ ہے، اپنے ہاتھ چک لیندہ ہے۔ کی مطلب ہوندا ہے بابا میرے کول کچھ نہیں، بشک میری تلاشی لے لے، پستول بھی کوئی نہیں، چھرا بھی کوئی نہیں، گن بھی کوئی نہیں، میں بالکل خالی ہاتھ ہاں۔ اے بندہ بھی ہاتھ چک کے کہندا ہے اللہ میں کچھ نہیں، سب کچھ تو ہی تو ہے۔ تے خدا دی قسم مزہ نہ آ جاندا ہوئے گا جدوں میرے محمد کہندے ہون گے۔ عاجزی دی حداں نہیں مک گئیاں، ایتھے آ کے عاجزی دی حداں نہیں مک دیاں۔ جے اگر میں تے تسی بلکہ ساری مخلوق ایک دوجے دے اُتے کھڑوندی چلی جائے نا، تے وہ آخری جڑا بندہ ہے اینج کر کے ویکھے نا، او دی پگڑی تے ٹوپی پیچھے ڈگ پوے، میرے محمد دے پیراں دے تلویاں تے بھی نظر نہیں جاندی۔ ادنا اچا مقام ہے میرے محمد دا، بعد خدا بزرگ تو یہ قصہ مختصر، اتنا اچا مقام ہے۔ لیکن عاجزی خدا دی قسم ہے، جس وقت میں اپنے نبی دی عاجزی دیاں گلاں وینا نا، تو دعاواں وینا کہ جس دے اندر میرے محمد نے عاجزی پیش کیتی ہے، تے میرا تے دل پھٹن والا ہو جاندا ہے، رونٹے میرے کھڑے ہو جاندے نے۔ ایک دعا سناواں اپنے نبی دی تے تھانوں پتہ لگے کہ عاجزی دیاں کیویں حداں مکیاں ہوئیاں نے۔ اللہم انک تسمع کلامی وترى مکانی وتعلم سری وعلانیتی لا یخفی علیک شیء من امری انا البائس الفقیر المستغیث المستجیر الواجل المشفق المقر المعترف بذنبی اللہم انی اسألک مسألة المسکین وابتہل الیک ابتحال المذنب الذلیل ادعوک دعاء الخائف الضریر دعاء من خضعت له رقبته وفاضت عبرته وذل لك جسمه وراغم لك انفه اللہم لا تجعلنی بدعائک شقیا وکن بی رؤوف الرحیم یا خیر المسئولین۔ ہائے کاش میرے ملت دے نوجواناں نو عربی آندی ہوندی، میرے ملت دے بڑھڑیاں نو عربی آندی ہوندی، میرے ملت دے نوجواناں تے بچیاں نو عربی آندی ہوندی، اج مینوں ترجمہ کرن دی ضرورت نہ ہوندی، میں اپنے بیان نو اگے بڑھاندا، لیکن میں کی کراں؟ کوئی انگلش دا ڈائیلاگ بولو فوراں سمجھ جان گے، کوئی ہور ڈائیلاگ بولو فوراں سمجھ جان گے، لیکن جے سمجھ نہیں آندی تے میرے اس نوجوان میری ملت دے نوجوان نو اے عربی سمجھ نہیں آندی۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ اللہم انک تسمع کلامی وترى مکانی وتعلم سری وعلانیتی، اے میرے پروردگار انک تسمع کلامی، میریاں گلاں تو سننا ہے، وترى مکانی، میری جگہ نو تو جاننا ہے، میں محمد کتھے رہنا، کچی جھونپڑی دے اندر، کچی جھونپڑی دے اندر جس دی چھت کھجوراں دے پتے نے، جدوں بارش ہوئے تے ٹپکن لگ پیندے نے۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ وترى کلامی وترى مکانی وتعلم سری وعلانیتی، اے میرے پروردگار میرے ظاہر نو بھی تو جاننا ہے، میرے باطن نو بھی تو جاننا ہے۔ لا یخفی علیک شیء من امری، اللہ میرے معاملے دے اندر کوئی چیز تیرے کو لکی ہوئی کوئی نہیں۔ انا البائس الفقیر المستغیث المستجیر الواجل المشفق المقر المعترف بذنبی، اللہ میں محمد تیرے درد فقیراں، میں تیرے درد مانگتا، اللہ میں تیرے درد فقیراں، میں محتاجاں۔ خدا دی قسم جتنی عاجزی دے جتنے بھی الفاظ ہیں میرے نبی نے کہہ دیتے ہیں، انا البائس الفقیر المستغیث المستجیر الواجل المشفق المقر المعترف بذنبی، اللہ میں محمد اپنے گناہاں دا اعتراف کرنا وا۔ او پیغمبر جس دے بارے دے اندر گناہ دا شیبہ نہیں ہو سکدا، او پیغمبر جیڑا گناہ تو لوگاں نو بچان واسطے آیا ہے، او پیغمبر جیڑا معصوم ہے گناہاں تو، لیکن کی کہہ رہے ہیں؟ اللہ میں اپنے گناہاں دا اعتراف کرنا وا۔ اگے میرے نبی نے فرمایا اللہم انی اسألک مسألۃ المسکین،
اللہ میں تیرے کو انج منگنا جی میں ایک مسکین منگدا ہے وَابْتَهِلُ إِلَيْكَ ابْتِهَالَ الْمُذْنِبِ الذَّلِيلِ اس کا ترجمہ میرے کو نہیں ہو سکتا کی ترجمہ کر میرے کو نہیں ہو سکتا وَابْتَهِلُ إِلَيْكَ ابْتِهَالَ الْمُذْنِبِ الذَّلِيلِ ہائے میرے کو ترجمہ نہیں اس کا ہو سکتا سبحان اللہ سبحان چھوڑیے بات دور نکل جائے گی تہجد پڑھ دے یاد ہے میرے نال نہ ٹرنا جے پیچھے رہ گئے تو میں اسلام آباد ٹر جانا ہے تو تساں لاہور ہونا ہے نال ٹرو گے تو انشاءاللہ بات سمجھ آندی بس کر دیں وہاں ختم کر دئیے تھک تو نہیں گئے مینوں مجمع دا بھی بڑا احساس ہوندا ہے نا اسی تے ہوئے ویلے کیوں استاد جی اسی تے ہوئے ویلے تے تسی ہوئے کما کر آڑے ایتھوں میں جانا ہے تقریباً کو 2 یا 3 بجے پہنچنا ہے گزشتہ رات بھی 3 بجے پہنچیا دھند انتہائی زیادہ صبح پھر سارے اپنے معمولات کی مدرسے دا خادم بھی ہیں طلباء نوں بھی پڑھانا ہن بھی ایتھوں بھی 2-3 بجے پہنچنا ہے میرے میزبان کہہ رہے ہیں رات رہ جا لیکن رات رہا نہیں جاندہ جانا ہوندا ہے لازمی جانا ہوندا ہے رات رہ پویے تے پھر اگلے سارے دن دے معمولات ڈسٹرب ہو جاندے نے سبق پڑھانے ہوندے نے گلگتوں چلاستوں طلباء کے پڑھدے نے پھر انہاں دا سبق جڑا رہ جاندا ہے تے اسی تے ویلے ہوئے تو تسی تے مصروف بندے ہوئے تے تہاڈا احساس بھی ہوندا ہے کہ کدھرے تھک نہ جان میرے بزرگ تے میرے بھائی تے نازک مزاج بھی ہوئے نا تھک گئے ہو ترو تازہ بیٹھے ہو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ آپ صلی اللہ علیہ وسلم تہجد پڑھ دینے پاؤں مبارک ورم کر جاندے نے اکھاں رو رو کے سرخ ہو جاندیاں داڑھی مبارک تر ہو جاندی ہے میرے سونے محمد دی داڑھی گھنی سی پتلی داڑھی اتنا لمبا سجدہ اتنا لمبا قیام سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ویکھن والے نو ترس آن لگ پیندا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم جدوں نماز تہجد پوری کر لیندے میرے نبی پھر اللہم انی اعوذ برضاک من سخطک ورضافتک من عقوبتک واعوذ بک منک لا احصی ثناء علیک انت کما اثنیت علی نفسک رات تھم گئی بلا بلا کے ہونٹ سوکھ گئے ہلا ہلا کے سبحان رات تھم گئی بلا بلا کے ہونٹ سوکھ گئے ہلا ہلا کے اکوں نہیں کھلدا پھر واپس آ جانا اللہم انی اعوذ برضاک من سخطک وبرضافتک من عقوبتک واعوذ بک منک لا احصی ثناء علیک انت کما اثنیت علی نفسک اے میرے پروردگار میں محمد نے تیریاں تعریفاں کرن دا میں محمد نے وصلہ چھڑیا ہے تیریاں تعریفاں کرن دا اللہ اکبر ہتھ بن لینے تے پھر میں محمد نے دعائیاں دیتیں سبحانکا و بحمدکا و تبارک اسمکا و تعالی جدکا و لا الہ غیرکا اے تھوڑے جے الفاظ دوتے غور کر کے پڑھیا کرو سبحانکا و بحمدکا کا کیا مطلب تو کاف دا مطلب تو ہی بنتا ہے نا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کیا لطف ہونا ہے جدو میرے نبی کہندے ہوندے سبحانک اللہم و بحمدک سبحانک و بحمدک اللہ تو کسے جیسا نہیں و بحمدک تے کوئی تیرے جیسا نہیں سبحانک اللہ تو کسے جیسا و بحمدک تے کوئی تیرے جیسا نہیں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اے میرے پروردگار میں محمد احمد ویا میں محمد ویا میں محمد نے سارا وصل آیا ہے ساری رات کھڑو کے تیریاں تعریفاں کیتیاں پیر میرے ورم کر گئے میں محمد ستا کوئی نہیں لیکن اس کے باوجود میں اقرار کرنا لا احصی ثناء علیک انت کما اثنیت علی نفسک جویں تیری تعریف کرن دا حق سی انج میں محمد کوڑوں ادا نہیں ہو سکیا اللہ میرے تے ناراض نہ ہوئے
میرے تے ناراض نہ ہوئے. وس میں بڑے لائے نے تیریاں تعریفاں کرن دے, زور میں بڑے لائے نے تیریاں تعریفاں کرن دے, لیکن اللہ میرے تے ناراض نہ ہوئیں. میں تیری تعریف انج نہیں کر سکیا جی میں تیری تعریف کرن دا حق کے. اللہم ما عبدنا کا حق عبادتک. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. سمجھانے چلیا سا معبود او ہندا ہے جے دی تعریف محدود نہ ہوئے, تعریفی کلمات محدود نہ ہون. میرا محمد بھی اللہ نو کہہ رہے ہیں اللہ میں وس لائن تیریاں تعریفاں کرن دے, لیکن میرے کو پورا حق ادا نہیں ہو سکتا. لیکن اللہ نے 2 کلمے میرے محمد نو انج دے عطا فرمائے نے, 2 کلمے میرے نبی نو انج دے عطا فرمائے نے, 2 کلمے میرے نبی نو انج دے عطا فرمائے نے. سبحان اللہ الحمدللہ سبحان اللہ الحمدللہ سبحان اللہ الحمدللہ. اے 2 کلمے انج دے عطا فرمائے جو لفظ سبحان دے اندر تعریفات سلبیہ دا اجمالی طور تے احاطہ آ گیا, الحمدللہ دے اندر تعریفات ایجابیہ دا اجمالی طور تے احاطہ آ گیا. گویا کہ جدوں بندہ کہندے سبحان اللہ الحمدللہ تے اللہ دیاں ساریاں تعریفاں جیڑیاں اجمالی طور دے اتے تعریفات سلبیہ ہون یا تعریفات ایجابیہ ہون, بندہ انہاں دا احاطہ کر کے کہندے سبحان اللہ الحمدللہ. اس واسطے میرے مرشد کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کلمتانی حبیبتانی الی الرحمن ثقیلتانی فی المیزان خفیفتانی علی اللسان. لوگو 2 کلمے رب رحمان نو بڑے پیارے, میزان دے اندر بڑے بھاری ہونے, لیکن انسان دی زبان اتے بڑے آسانی نال جاری ہو جاندے. یا رسول اللہ کیڑے 2 کلمے؟ فرمایا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم. ہن کہہ دو محبت نہ سبحان اللہ انشاءاللہ. جڑا ترازو نیکیاں دا پلڑا کو بھرے آ گیا انشاءاللہ. پھر کہہ دو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَى أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَى وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَى فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ. میرا سونا محمد جدوں تھوڑے سامنے کوئی یتیم آوے تے جھڑک نہ پیا دیویں. جدوں تیرے سامنے کوئی یتیم آویں فلا تقہر اس نو جھڑک نہ پیا دیویں, اپنے کڑوں دور نہ پیا کریں. کیوں؟ اس واسطے کہ تھانوں پتہ ہے نا کہ یتیمی دا ویڑا کتنا مشکل ہوندا ہے. بندہ یتیم ہو جائے, بچہ یتیم ہو جائے, معاشرے دے اندر اس دا مقام کوئی نہیں رہندا, اس نو دھکے بھی لگ دین ٹھڈے بھی لگ دین, اس دے سر دے اوتے شفقت رکھن والا ہاتھ کوئی نہیں ہوندا. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. اس ویڑے نو یاد کر میرا پیغمبر جدوں تو اجے دنیا تے نہیں آیا تے تیرا باپ دنیا تو چلا گیا ہے, پھر 6 سال دی عمر دا ہوئے ہیں, ماں تینو مدینے لے کے گئی ہے, اب واپس پلٹیے, اب بعد مقام اتے آئیے تے عبداللہ دا صدمہ برداشت نہ کر سکی, عبداللہ دیاں یاداں نو برداشت نہ کر سکی. سفر دی حالت دے اندر تیری ماں بھی تینو چھڑ کے ساڈے کول آ گئی, تیری ماں بھی تینوں بے یارو مددگار کر گئی. باپ پہلے چلا گیا, نہ تو اس دا منہ تکیا نہ اس نے تیرا منہ تکیا. ماں 6 سال دی عمر دے اندر داغے مفارقت دے گئی ہیں. ایمن تو اپنی ماں دے وجود نال لپٹ کے روندا رہ گیا. اماں کس دے حوالے کر چلی ہیں؟ ابا پہلے کوئی نہیں, تم ہی اکھاں نوٹ لیاں نے, رس چلی ہیں میرے تو, کس سے حوالے کر چلنی ہے؟ ایمن نے چھاتی نال لایا ہے, مکے آ کے عبد المطلب دی جھوڑی وچ پایا ہے. جدوں سونیا تو 8 سال دا ہویا, عبد المطلب بھی دنیا تو چلا گیا, ابو طالب دی پرورش دے اندر آ گیا تے ابو طالب خود نادار تے مفلس تے غریب آدمی ہے, اپنے بال بچے نے 2 وقت دی روٹی پوری نہیں کر سکدا. میرے محمد نے 1 دن ویکھیا ہے, 2 دن ویکھیا ہے, 3 دن ویکھیا ہے. آخرکار آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا چاچا جان جے اگر تو مناسب سمجھیں تے مکے دے اندر بڑے بڑے رئیس موجود نے, بڑے بڑے قریشی موجود نے, میں کسی نے معاملہ طے کر لواں, اس دیاں بکریاں چرا آواں گا تے جیڑا مینوں کو ٹکا ملے گا چاچا میں تیری تڑی اُتے لیا کے رکھ دیواں گا. ہائے کاش ہائے کاش ہائے کاش میں اس پہاڑ دا پتھر ہوندا
میں اس پہاڑ دا پتھر ہوندا، میرے محمد دا قدم میرے اتنے آندا، میں اپنے محمد دے قدماں نو بوسا دے لیندا، لیکن ایک قسمت مکے دے پہاڑاں دی میری قسمت کتھوں آئی؟ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ بچپنا میرے سونے دا مکے دے پہاڑاں اتے گزریا ہے، جوانی میرے سونے دی مکے دے پہاڑاں اتے گزری ہے۔ 25 سال دے ہوئے اما خدیجہ نال شادی ہو گئی ہے، اما خدیجہ نے سارا مال میرے محمد نو ہبہ کر دیتا ہے، سونیا ہن مال جانے تے تو جان۔ حضرت خدیجہ دا غلام حضرت زید بن حارثہ جڑے چھوٹے جے نے تقریباً 7-8 سال عمر دے، اللہ اللہ، حضرت خدیجہ نے حضرت زید بن حارثہ بھی میرے محمد نو دے دیتے ہیں۔ آکھو صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم، اللہ اللہ۔ حضرت زید بھی میرے محمد دی غلامی دے اندر آ گئے، لیکن حضرت زید نسلاً غلام نہیں بلکہ یمن دا ایک قبیلہ ہے، اس دے چشم و چراغ نے ڈاکو اس پاسے گئے نے حضرت زید نو یرغمال بنایا ہے، مکے دے اندر غلام بنا کے فروخت کر دیتا ہے۔ زید وکدے وکاندے میری ماں خدیجہ دے کول آ گئے نے، جدوں نکاح ہویا ہے حضرت خدیجہ نے زید بھی میرے نبی نو دے دیتا ہے۔ یمن وچوں ایک قافلہ آیا ہے تجارت کرن، او بازار دے اندر اپنی چیزاں فروخت کر رہے ہیں، کچھ خرید رہے نے، اچانک نظر پے گئی ہے زید اتے۔ ایک کہندا یار او حارثہ دا پتر ہے، او ایک زید بن حارثہ یہ تے زندہ موجود ہے۔ زید حارثہ نے تے سمجھ لے میرا پتر مر گیا ہونا ہے، میرا پتر تے لب نہیں سکدا، او تے لب لب تھکا ہے، لیکن زید اس نو ملیا کوئی نہیں۔ حضرت زید نو بلایا نے، تو حارثہ دا پتر ہے؟ جی میں حارثہ دا پتر ہاں، کدی غلامی دے اندر ہے، میں محمد دی غلامی دے اندر ہاں۔ او قافلہ واپس گیا ہے، حارثہ نو کہندے حارثہ مبارک ہوئے، اسی تیرے پتر دا کھوج کڈ آیا، مکہ دے اندر محمد نامی بندہ ہے، اس دی غلامی دے اندر رہ رہے ہے، تے محمد بڑا دریا دل لے، محمد بڑا دریا دل لے، اس دے چرچے اساں بڑے سونے سونے، او بڑا رحم دل لے، جے اگر تو چٹی وٹی لے کے جاویں تو تیرے بیٹے نو آزاد کر دے گا۔ حارثہ اپنے بھائی نو نال لیندا ہے اور دولت دی گڈڑی بندہ ہے، حارثہ غریب بندہ نہیں، چنگا بھلا کھاندا پیندا بندہ ہے، اپنے علاقے دا سردار ہے۔ حارثہ نے درہم و دینار دی گڈڑی بندی ہے، سر دے اوتے چکی ہے، مکے آ گیا ہے، پوچھدا پچھاندا میرے محمد دے کول چلا گیا ہے۔ میں حارثہ واں، یمن دا رہن والا واں، اے میرا بھائی کیویں آئے ہو؟ سونیا سانو پتہ چلیا ہے ساڈا بیٹا زید او تیری غلامی دے اندر ہے، مہربانی فرما مہربانی فرما، میرے حال تے ترس کر، میں حارثہ چین نال سو نہیں سکدا، میں تے سواریاں تھکا دیتیاں، میں آپ نہیں تھکیا، زید نو لبدا رہا، چوراہاں دے اندر لبدا رہا، جنگلاں دے اندر لبدا رہا، صحراواں دے اندر لبدا رہا، لیکن زید دا مینوں پتہ نہیں چلیا۔ اتفاقاً قافلہ آیا ہویا سی، انہاں مینوں دسیا ہے زید میرا پتر تیری غلامی دے اندر ہے، اے ویکھ میں پنڈ بن کے آیا، درہم و دینار دی پنڈ بن کے آیا، میں تیرے کو اللہ واسطے دا چھڑا کے نہیں لے کے جانا، آخر تمہیں پیسے بھرے ہوئے ہونے نے، اے میرے کو جتنی چٹی وٹی لینی لے لے، پر میرا بیٹا زید منوں دے دے۔ آپ صلی اللہ علیہ وسلم مسکرائے، آپ نے فرمایا حارثہ اے گل تیری مشکل کوئی نہیں، میں زید نو بلا لینا، جے اگر زید تیرے نال جانا چاہے تے میں محمد تھوڑے کو ایک درہم بھی وصول نہیں کراں گا، زید میری طرف آزاد ہوئے گا، لیکن میرے نال وعدہ کر جے اگر زید میرے کو رہنا چاہے تو زید نو مجبور نہیں کرے گا۔ حارثہ کہندا سونیا بڑی ثواب دی گل کیتی آ، بڑی سونی گل کیتی آ، بڑی سیدھی گل کیتی آ۔ میرے مرشد کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت زید نو بلایا ہے، زید چھوٹا بچہ ہے، زید آ گئے، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا زید کون ہے؟ زید کہنے میرے آقا میرے ابو نے۔ آپ نے فرمایا پھر انتظار کیڑی گل دے، ذرا اپنے ابے دے نال سینے نال سینہ ملا دے، سینے دے اندر ٹھنڈ پا دے۔ حضرت زید چمٹ گئے نے اپنے ابو نو، باپ بھی رومن لگ پیا ہے، بیٹا بھی رومن لگ پیا ہے۔ ابا بیٹا اپنے باپ کو حال پوچھن لگ پیا، ابا سنا میری اماں دا کی حال ہے، ابا سنا میریاں بہناں دا کی حال ہے۔ باپ دسن لگ پیا پترا جنہ دے گواچ جان انہاں نو نہ دین
सवेरे नींदर पैंदी है, राती नींदर पैंदी है, वो हर वक्त इसे तांग दे उत्ते हुंदे ने। जदों भी दरवाजे ते दस्तक होवे दौड़ के जांदे ने, किधरे साडा पुत्र ना होवे, किधरे साडा जवान ना होवे। अल्लाह अल्लाह ओ जिउंदे मर जांदे। पुत्रा तैनू की दसीए साडे दिन किवें गुजरदे पए ने। तेरी मां ते हड्डियां दा ढांचा बन गई है ते भैणा हुंदियां, वीर भुल जांदे ने, भैणा कदी नहीं भुलियां। भाई भुल जाते हैं, भैणा कदी नहीं भूलियां। अल्लाह अल्लाह तेरिया भैणा भी खांदियां पींदियां कुछ नहीं, वो भी हड्डियां दा ढांचा बनिया पईयां। ते पुत्रा मेरा हाल भी कोई नहीं। जिस दुआं दे जज्बात थोड़े जे ठंडे होए ने, मेरे मुर्शद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम भी तकिया, आप दी अखां विचों आंसू भी बह पे। बाप और बेटे दी मुहब्बत नूं तकिया है, गल्लां नूं सुनिया है। मेरे मुहम्मद दी अखां विचों भी नील वह पे ने, आंसू वह पे ने। ते फिर थोड़ी देर तो बाद मेरे मुहम्मद बोले, मेरे हादी बोले, हादी आलम बोले, रहमतल लिल आलमीन बोले, शाफी महशर बोले। मेरे मुहम्मद ने फरमाया, ज़ैद ए तेरा बाप तेनू लमन आया है, जे अगर जाना चाहना है ते मेरी तरफों तू आज़ाद है, मेरी तरफ तू आजाद है। मैं मुहम्मद तेनू गुलाम बना के नहीं रखना चाहना, मेरी तरफ तू आजाद है, मैं दे कोल टका भी वसूल नहीं करना। हजरत ज़ैद ने आओ नहीं वेख्या, ताओ नहीं वेख्या, तवक्कुफ नहीं कीता। मेरे मुहम्मद दे कुर्ते नू पकड़िया ते पकड़ के कहंदे, सोनिया मैं इस गुलामी दे उत्ते हज़ारां आज़ादियां कुर्बान कर देवां, पर मैं तुहाडे कोलों नहीं जाना, मैं तुहाडे कोलों नहीं जाना, मैनू ना घलियो, मैं तुहाडे कोलों नहीं जाना, मैनू ना घलियो, मैनू अपनी गुलामी दे अंदर कबूल करके रखो। हारसा कहंदे, ज़ैद की पिया करना है, तेरी मां दा हाल कोई नहीं, वो रोटी नहीं खांदी, तेरियां भैणां दा हाल कोई नहीं, हर वक्त असीं बूए वल्लों तकदे रहने आ, ते तू गुलामी नू कबूल पिया करने आज़ादी दे उत्ते। ये गुलामी वाली जिंदगी ते ढोरां ते डंगरां वाली जिंदगी हुंदी है, की पिया करना है। हजरत ज़ैद जवाब देंदे, अब्बा मैं तेनू की दसां, ए गुलामी आम नू नहीं मिलदी, ए ते किस्मत वालियां नू मिलदी आ, ए आम बंदियां नू नहीं मिलदी, ए ते किस्मत वालियां नू मिलदी आ। हजरत ज़ैद नू 2 इनाम मिल गए, नगद मिल गए, 2 इनाम, एक नगद मिले, एक बाद चो मिले, 2 इनाम मिल गए। सुबहान अल्लाह सुबहान अल्लाह सुबहान अल्लाह। नगद इनाम मेरे मुहम्मद की तरफ मिले, बाद विचों इनाम मेरे अल्लाह की तरफ मिले। हजरत ज़ैद ने सब कुछ कुर्बान किया है, मेरे मुहम्मद की तरफों इनाम मिले। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हजरत ज़ैद का बाजू पकड़िया, बैतुल्लाह के सामने जाके आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, ओ कुरैशियो सुन लो सुन लो सुन लो, अज दे बाद ज़ैद हारसा दा पुत्र नहीं, ज़ैद मुहम्मद दा पुत्र है। खुदा दी कसम है, मैं इस निस्बत दे उत्ते शाइयां वार देवां, मैं इस निस्बत दे उत्ते पूरी कायनात दी दौलत वार देवां जेड़ी निस्बत हजरत ज़ैद नूं मिल गई है। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, अज दे बाद ज़ैद हारसा दा पुत्र नहीं, ज़ैद मुहम्मद दा पुत्र है। एक इनाम मेरे मुहम्मद की तरफों नगद मिल गया है, ज़ैद ने सब कुछ कुर्बान किया है, ते इनाम भी नगद मिले है। दूसरा इनाम मेरे अल्लाह की तरफों, दूसरा इनाम मेरे अल्लाह की तरफों, दूसरा इनाम मेरे अल्लाह की तरफों। कुरान दे अंदर मेरे नबी दे किसे सहाबी दा नाम कोई नहीं। अबू बकर दी बड़ी शान है, खुदा दी कसम उस पासे टुर पवां रात थम जाए लेकिन बयान खत्म ना होवे। अबू बकर दी बड़ी शान है, लेकिन अबू बकर दा नाम भी कुरान में कोई नहीं। उमर दी बड़ी शान है, मेरे नबी ने झोलियां चुक चुक के रब को मंगिया है, अल्लाहुम्मा इज़्ज़ल इस्लाम बि उमर इब्न खत्ताब, ऐ अल्लाह मेरी झोली दे अंदर खत्ताब दा बेटा उमर पा दे। लेकिन उमर दा नाम भी कुरान में कोई नहीं। उस्मान गनी दा बड़ा शान है, लेकिन उस्मान दा नाम भी कुरान में कोई नहीं। हैदर कर्रार जेड़ा मेरा ते तेरा पीर है, अल्लाह अल्लाह सुनिया दी अखां दा तारा है, तेरे मेरे इमाम दा हिस्सा है, खतून जन्नत दा शोहर है, हसनैन करीमान दा बाबा है, मेरे मुहम्मद दा वीर ते दामाद है। अल्लाह अल्लाह अमर बिन मद दा कातिल है, मरहब दा कातिल है, खैबर दा फातिह है, लेकिन उस दा नाम भी कुरान विच कोई नहीं। पूछ लो जी है कुरान विच?
بڑے بڑے اجلا صحابہ انہاں دا نام قرآن وچ کوئی نہیں. میری ماں عائشہ صدیقہ دا نام قرآن وچ کوئی نہیں. میری ماں خدیجہ دا نام قرآن وچ کوئی نہیں. میری ماں حفصہ دا نام قرآن وچ کوئی نہیں. میری ماں جویریہ دا نام قرآن وچ کوئی نہیں. میری ماں ام حبیبہ دا نام قرآن وچ کوئی نہیں. بلال دا نام قرآن وچ کوئی نہیں. سمیہ دا نام قرآن وچ کوئی نہیں. جتنے میرے نبی دے صحابہ کسے دا نام قرآن وچ نہیں. جے اگر قرآن وچ نہ لے آئے تے میرے اللہ نے حضرت زید دا نام لے ہے نا اللہ دی طرف ہوئی. فلما قضا زید منہا فلما قضا زید منہا. علماء کو پوچھو اے جڑا لفظ زید حضرت زید دا نام ہے قیامت تک واسطے زید دا نام پڑھیا جانا ہے تے بندے دے نام اعمال دے اندر 10 نیکیاں لکھیاں جانیاں. ہے نا فضیلت کہ زید دے نام نو میرے اللہ نے قرآن بڑھا دیتا ہے. خدا دی قسم ہے ایڈی بڑی فضیلت, اتنی بڑی فضیلت کیوں بنایا, کیوں بنایا؟ ہن اے پس منظر سن لو. بالکل اختتام دے اتے آ گیا. مدینے آئے, میرے نبی نے چونکہ اپنا بیٹا بنایا ہویا ہے, متبنہ بنایا ہویا ہے, پتر بنایا ہویا ہے. میرے نبی نے فرمایا زید میں تیری شادی بڑے چاواں نال کرنی ہے تے تیری شادی بھی اپنے خاندان دے اندر کرنی ہے. باہروں شادی نہیں کرنی, اپنے خاندان دے اندر کرنی ہے. تے جیڑا بہترین رشتہ ہے اوتھوں رشتہ لینا ہے, بہترین خاندان ہے اوتھوں رشتہ لینا ہے. آپ صلی اللہ علیہ وسلم دی پھوپھی ذات بہن حضرت زینب بنت جاش, حضرت زینب ہی نا جی, حضرت زینب بنت جاش نبی علیہ السلام دی سکی پھوپھی دی بہن, کزن. آپ صلی اللہ علیہ وسلم نے رشتہ حضرت زید دا زینب دے نال کر دیتا ہے. تے زینب اچے خاندان دی, زید تھوڑا جا غلامی تو آزاد ہو جائے, فطرت غالب آ گئی. کف ویکھنا چاہیے نا, فطرت غالب آ گئی. حضرت زینب پوری عزت نہیں کر دیاں. حضرت زید میرے نبی کو آئے, یا رسول اللہ میں طلاق دین لگا. آپ نے فرمایا امسک علیکا زوجک واتق اللہ, اللہ کو ڈر. اور تیرے کو ایک زنانی نہیں سنبھالی جاندی. امسک علیکا زوجک, نہ دیویں طلاق, طلاق نہ دیویں. واتق اللہ, اللہ کو ڈر, طلاق نہ دیویں. حضرت زید رک گئے. کچھ دن تو بعد پھر آئے, یا رسول اللہ نبھا نہیں ہندا, دین لگا طلاق. آپ نے پھر فرمایا امسک علیک زوجک واتق اللہ, اللہ کو ڈر, طلاق نہ دیں. پھر چلے گئے. کچھ دن گزرے, طلاق دے کے میرے نبی نو آ کے کہنے یا رسول اللہ میں کم مکا چھڑے آجے, میں کم مکا چھڑے آجے. حضرت زید نے طلاق دے دیتی ہے. میرے اللہ نے فرمایا فلما قضا زید منہا وطرا زوجناکہا لکی لا یکونا. میرا سونا زید نے طلاق دے چھڑیا تے میں اللہ تیرا نکاح زینب دے نال کرنا پیا وا. سونیا زید نے طلاق دے چھڑیے تے میں اللہ تیرا نکاح زینب دے نال کر رہا ہوں. حضرت زینب بڑا فخر کر دیا ہوں سن باقی ازواج دے اتے کہ دھاڑے نکاح تے خطبے زمین اتے پڑے گئے, ایجاب و قبول زمین اتے ہویا. میں او واحد خاتون ہاں کہ جس دا ایجاب و قبول خود خدا نے کروایا ہے. میرا نکاح خاں کون ہے؟ خود اللہ ہے. سبحان اللہ, بڑا فخر کر دیا ہوں. زوجنا کہا میرا سونا میں تیرا نکاح زینب دے نال کر چھڑیا ہے. ہن بہت بڑا مسئلہ پیدا ہو گیا کہ حضرت زید میرے نبی دے منہ بولے بیٹے, اور اس دور دے اندر منہ بولا بیٹا انجے ہی سمجھا جاندا سی جویں سکا بیٹا ہوئے, جائیداد دے اندر وارث بندا ہوندا سی. او دی منکوہاں نال اے سسر ہمیشہ واسطے نکاح نہیں سی کر سکدا, جویں سکی بہو نال نکاح حرام ہو جاندا ہے. اسی طرح منہ بولے بیٹے دی بیوی دے نال نکاح نو حرام سمجھا جاندا سی. میرے اللہ نے فرمایا سونا میں اس رسم نو تیرے عمل تو ختم کروانا چاہنا وا.
میں اس رسم نو تیرے عمل تو ختم کروانا چاہنا وا۔ اللہ میرے عمل تو کیوں، بڑے بڑے پیغمبر آئے نے، یہ رسم تے پہلے بھی موجود سی، ابراہیم خلیل اللہ دے دور دے اندر بھی موجود، اسماعیل دے دور دے اندر بھی موجود، موسیٰ کلیم اللہ دے دور دے اندر بھی موجود، عیسیٰ روح اللہ دے دور دے اندر بھی موجود۔ اللہ میرے عمل تو کیوں ختم کروانیاں؟ میرے اللہ نے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ میرا سونا تیرے عمل تو اس واسطے ختم کروانی ہے جو تیرے تو بعد نبی جو کوئی نہیں، تیرے تو بعد نبی جو کوئی نہیں۔ جے اگر کوئی ہوندا تے او دے عمل تو ختم کرواندا، تے تیرے تو بعد ہے جو کوئی نہیں تو ہن تیرے کو ہی ختم کروانی ہے نا۔ زوجنا کہا سونیا میں نکاح کر چھڑی، خدا دی قسم ہے معاشرے دے اندر تھٹھلی پہ گئی ہے، معاشرے دے اندر ایک شور برپا ہو گیا ہے، طوفان بدتمیز برپا ہو گیا ہے۔ ویکھو محمد ہن کی کردا ہے، زینب دے نال نکاح کردا ہے، زینب نو اپنی بیوی بناندا ہے، لیکن جدوں میرے اللہ نے فرمایا میں تیرا نکاح زینب نال کر چھڑیا ہے، میرا سونا سر تسلیم خم کر اپنی بیوی نو گھر لے کے آ۔ میرے محمد نے معاشرے نو نہیں تکیا، میرے محمد نے چودھریاں نو نہیں تکیا، میرے محمد نے زمانے دی ہواواں نو نہیں تکیا، میرے محمد نے بادشاہاں نو نہیں تکیا، میرے محمد نے کسے نو خاطر دے اندر نہیں آندا۔ اللہ دے حکم دے سامنے سر تسلیم خم کر کے اس رسم بد نو مٹا دیتا ہے، اس رسم بد نو ختم کر دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ حضرت زید دی بیوی حضرت زینب نو اپنی زوجیت دے اندر داخل کیتا ہے، اس نو اپنی بیوی بنایا ہے۔ جدو میرے محمد نے اللہ دے حکم دے سامنے سر تسلیم خم کر کے اس رسم نو ختم کیتا ہے، میرے اللہ نے فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ او کائنات والےو ویکھو میرے محمد نے کڈا وڈا کارنامہ کیتا ہے، ویکھو میرے محمد نے میرے حکماں دے سامنے اس کیویں سر تسلیم خم کیتا ہے، معاشرے نو نہیں تکیا، چودھریاں نو نہیں تکیا، گرم ہماماں نو نہیں تکیا، بادشاہاں نو نہیں تکیا، میرے حکم دے سامنے سر تسلیم خم کر کے میرے حکم نو منیا ہے، رسم نو ختم کر دیتا ہے۔ ہن میں اپنے محمد دیاں تعریفاں کرنا۔ ان اللہ و ملائکتہ، امام بخاری بولے، امام بخاری بولے، امام بخاری بولے صلاۃ اللہ ثناؤہ عند الملائکہ، صلاۃ اللہ ثناؤہ عند الملائکہ۔ اللہ دی صلاۃ کیا ہے، اللہ دا درود کیا ہے؟ اللہ اپنے فرشتیاں نو کٹھیاں کر لیندے، اے نہیں کہ تسبیح پکڑ کے کہندے اللہم صلی علی اللہم صلی علی، نا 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 نا، صلاۃ اللہ ثناؤہ عند الملائکہ۔ فرشتیاں نو کٹھیاں کر لیندے تے فرشتیاں نو کٹھیاں کر کے اپنے محمد دیاں تعریفاں شروع کر دیندے۔ اے جے میرے اللہ دا درود، شاباش میرا نبی، شاباش میرا نبی، شاباش میرا نبی۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اے ایمان والےو تسی بھی مینوں کیا کرو، اللہم صلی علی، تسی بھی مینوں کیا کرو اللہم۔ خدا دی قسم ایڈیاں بہترین گلاں نے جے اگر میں دے تے ٹر پاواں نا رات مک جانی، گلاں نہیں مکنیاں۔ میرے نبی دا مقام کیڈا اچا ہے، کیڈا اچا ہے میرے نبی دا مقام، میں اتھوں ثابت کراں لیکن اس پاسے نہیں ٹردا جڑی میں گل سمجھانا چاہنا۔ رسم ختم کیتی، رسم ختم کیتی، اللہ نے تعریفاں کیتیاں، حالانکہ میرے نبی دا طائف دا سفر بڑا مشکل سفر، اللہ نے آیت نازل نہیں کی، اے آیت نازل نہیں کی، میرے نبی دیاں دھیاں نو توحید پیچھے طلاقاں ہویاں، میرے اللہ نے اے آیت نازل نہیں کی تھی، اور بڑے بڑے واقعات ہوئے لیکن اللہ نے اے آیت نازل لیکن نازل کیتی تے اس واقعہ تو بعد کیتی، نازل کیتی تے اس واقعہ تو بعد کیتی۔ نتیجہ کی نکلیا، نتیجہ کی نکلیا، نتیجہ کی نکلیا کہ رسم نو ختم کرنا بڑا اوکھا ہے، رسم نو ختم کرنا، رسم و رواج نو ختم کرنا بڑا اوکھا ہے، رسم و رواج نو ختم کرنا صف اول دے مقتدی ہوندے نے۔ خدا دی قسم ہے
امام دے پیچھے کھڑو کے نماز پڑھن والے کدی انہاں دی تکبیر اولا بھی قضا نہیں ہوئی۔ جیسے شادی دا معاملہ آ جائے نا تو پتر دی برات 200 بندہ کھڑنی ہے، 300 بندہ کھڑنی ہے، برات کتھوں آئی؟ یہ برات کہاں سے آئی؟ پہلا تے بیان آ میٹھا میٹھا تے ہن کنین دیاں 2-3 گولیاں، ہن کنین دیاں 2-3 گولیاں، یہ برات کتھوں آئی؟ کیا میرے نبی کی شریعت سے یہ ثابت ہے؟ پوچھیے علماء سے۔ خدا دی قسم ہے جہدے کول بیٹی لیندے ہو نا، جہاں بیٹی وواہ کے تھانوں دے رہا ہے اس دے اوتے تے انجے سمجھو قیامت صغریٰ ہے، وہ اپنے گھر سے ایک زندہ لاش تمہیں دے رہا ہے۔ یہ قانون فطرت نہ ہوئے، قانون فطرت نہ ہوئے۔ دھیاں ایڈیاں پیاریاں کہ بندہ واڑ بھی پٹ کے کسے نو نہ دے، لیکن قانون فطرت ہے دینیاں۔ ہن او دے اوتے تے ایک قسم دی قیامت صغریٰ ہے کہ ایک زندہ لاش او تھانوں دے رہے ہے تے تسی 300-400 بندہ لے کے جا کے او دے بوئے تے بہ جاندے ہن سن ٹکر بھی کھوا۔ یہ برات لعنت ہے ہمارے گلے میں پڑی ہوئی۔ میں اس تے بڑی تلاش کیتا کہ نکلی کتھوں اے دا بیڑی بڈھی نکلی کتھوں، جیسے شریعت وچ ہے کوئی نہیں۔ صحابہ نبی علیہ السلام مدینے میں ہوندے سن، نبی علیہ السلام نو پتہ بھی نہیں ہوندا، صحابہ شادی کر لیندے سن۔ اس وقت رواج سی کہ شادی کرن تو بعد نہ کپڑے دے اوتے کوئی نہ کوئی رنگ شنگ لا لیندے سن تاکہ پتہ لگ جائے میرا وواہ ہو گیا۔ عبد الرحمن بن عوف نے کپڑے تے رنگ لایا، آپ نے فرمایا عبد الرحمن شادی کر لئیے، یا رسول اللہ کل میں شادی کر لی۔ نبی علیہ السلام مدینے دے اندر، نبی علیہ السلام نو پتا، حالانکہ نبی علیہ السلام دے شرکت کرن تے وہ شادی کتنی بابرکت ہو جائے۔ آپ نے فرمایا شادی کر لی، جی یا رسول اللہ شادی کر لی۔ آپ نے فرمایا اچھا ولیمہ ضرور کر، ایک بکری نال کیوں نہ کریں؟ ولیمہ ہے برات، اے برات اے مر جانی برات نکلی کتھوں؟ اے نکلی کتھوں؟ پہلے ایک لطیفہ تھوڑا جا سنا لوں۔ حضرت تھانوی رحمت اللہ تعالیٰ نے لطیفہ لکھیا، انہاں کہ ایک بندہ گیا کدھائی مہمان، انہاں میزبانہ نے ٹکر شکر پکایا، او دا وقت پیدا کیتا، روٹی اگے رکھی تے ایڈا سارا ڈنکا بھی او دے نال رکھ چھڑیا ٹکرے نال۔ وہ بیچارہ پریشان ہو گیا، ٹکر تے میں کھانا تے ڈنکے نال پتہ نہیں میری مرمت کرنی نے کی کرنا نے۔ وہ پریشان ہو گیا، وہ گھر آنا کو پوچھو سو شاید تے مارے ہو، ٹکر تے میں کھانا تے ڈنکے نال میرا کی کرنا نے؟ انہاں کیا پتا سان بھی کوئی نہیں، ساڈے وڈ کے رکھ دے، اسی بھی انہاں لو ویکھا ویکھی رکھ چھڑنے ہیں۔ بندہ سیانا ہو سکا میں ٹکر تاں کھانا پہلا ایدہ میں پورا حال معلوم کر لواں۔ کوئی وڈا بندہ کو عمر رسیدہ بندہ پن وچ انہاں کا ہے کوئی 150-200 سال ایک بندہ ہے بابا جیا، مینوں او دے کول لے چلو۔ او دے کول گیا، اس نے کہا بابا جی میں انہاں دے گھر آیا پرانا، انہاں ٹکر پکا، ٹکر میرے سامنے رکھیا تے میں اے تے پتا ٹکر میں کھانا تے جڑا انہاں ڈنڈکا رکھیا نا او دا میں نہیں پتا پی نہ انہاں نوں پتا تے نہ مینوں پتا پہ ڈنڈکا کیوں رکھیا۔ او ساکا پترا کیڑی گل ہے، جدوں مہمان جاوے نا او دے سامنے روٹی رکھو، ظاہر بات انہیں دنداں نال کھانی تے روٹی دنداں دے ذرے جڑے او پھس جاندے نا، تے مہمان ہوندا بے زبان جیا، او گونگا جیا ہوندا، شرم دی وجہ تو کوئی چیز منگدا نہیں، تو گھر والے نا او دند صاف کرن واسطے ایڈا سارا تیلا نال رکھ چھڑ دے، تیلا وگڑ کے ڈنڈکا بن گئی۔ اے جڑیاں رسمان اے وگڑ کے ہیں، اے ڈنڈکے بن گئیاں ساڈے واسطے۔ اے برات کتھوں نکلی؟ میں بڑا تلاش کیتا۔ حضرت تھانوی کہندے پہلے دور دے اندر نا براتاں جنگل وچوں جانیاں، جنگل وچ رستے ہوندے تے جنگل وچ ہوندے قزاق ڈاکو ہوندے آ، لٹ لیندے سن۔ او پھر جس کسی نے دور جانا ہوندا جنگل دا رستہ ہوندا، وہ اپنے رشتہ داراں وچوں ایک بندہ جڑا نا او نال لے لیندا، کوئی 8-10 بندے اپنے نال لے لیندا، اسلحے والے، کوئی سوٹیاں والے، کوئی بھلے والے، کوئی تلواراں والے، او حفاظت واسطے نال ہوندے۔ او جڑا نا او حفاظت وگڑ کے ساڈے گل برات بن کے پے گئے۔ او وگڑے ہویا نے کام۔ میرے نبی اللہ نے فرمایا وَيَضَعُ عَنْهُمْ إِصْرَهُمْ الْأَغْلَالَ الَّتِي كَانَتْ عَلَيْهِمْ۔ میرے نبی کا آنے کا دنیا کے اندر ایک مقصد یہ بھی ہے کہ جو لوگوں نے خام خواہ رسومات کو اپنے گلے کے اندر توق بنا کر ڈال لیا نا، میرا نبی ان سے آزاد کر دے میرے بندوں کو۔ یہ برات کوئی نہیں، خدا دی قسم ہے کوئی نہیں۔ یہ جہیز کتھوں آیا؟ اللہ دی قسم ہے اسلام دے اندر جہیز کوئی نہیں۔ پوچھ لو علماء کو، جے اگر میں قسم غلط چاہیے میں حانس بھی ہو گیا، گناہگار بھی ہو گیا، لیکن جہیز اسلام میں وراثت ہے۔ وراثت اساں جٹاں دینی کوئی نہیں تے جہیز دے کے جان چھڑانی، جا دیے راوی نہ کوئی آوی تے نہ کوئی جاوی۔ یہ جہیز کتھوں آیا؟ یہ ہندوؤں کو ٹریا۔ اور ہندو جہیز دے تو دے، وہ جہیز دے کر وراثت سے اپنی بیٹی کو محروم کر دیتا ہے۔ اور میں تو مسلمان ہوں، میرے مال کے اندر میری بیٹی کا حصہ ہے۔
पुत्र दे 2 लाख ते धी दा 1 लाख। विरासत असा देनी कोई नहीं ते जहेज़ देने आ। ये जहेज़ की लानत भी हमने अपने गले में डाल ली है। खुदारा लेकिन अज देन वाले दी यार मजबूरी बन गई। मैं देन वाले तो इतनी सख्ती नहीं करता, हालात वाक़यात वेख वेख के ना देन वाले दी मजबूरी बन गई। मजबूरी की बनी, जे अगर जहेज़ ना देवीए तो अगलियां जड़ियां सस्सां ना, वो जड़ियां कुड़मां विचों होंदियां, वो जड़ियां सस्सां ना, वो अल्लाह दी कसम वो अपनी नूह नूं बहू नूं ताने दे दे के मार छड़नियां। वो ठूठियां लैके आवे ने जड़ियां तेरिया मां ने तैन दित्तियां, वो तो उसते दित्तियां कोई नहीं, तो तू मूँह चा के तो साड़ियां ठूठियां लभदी वधी। वो बिस्तर लैके आवे ने जेड़े तेरी मां ने तैन दित्ते ने, वो पीढ़ियां ते मंजियां कड्डे ना जड़ियां तेरी मां ने दित्ती, वो ताने दे दे के उन्हां बच्चियां उंज वसन नहीं देंदियां। हुण आंदे जी कुड़ी भी दिओ सन, पढ़ी लिखी कुड़ी भी दिओ, ते जहेज़ भी ट्रकां दे ट्रक दिओ, मोटरसाइकिल भी दिओ, ते गड्डियां भी दिओ, ते लित्तर ना मारिए इत्थे खिलार के। मैं तो आना कि वो दमाद नूं ईमानिया गल है, चौराहे दे विच खिलार के ना लित्तर मारने चाहिए। ये जहेज़ जेड़ा ना बिस्तर, चुल्ला, पीढ़ी, मंजी, कौली, चमच, तवा, परात, ये जितनियां भी चीज़ां जहेज़ दियां ये सारियां नानो नफका विच आंदियां। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जे नानो नफका दे सकना है तो शादी कर, जे अगर नानो नफका तू नहीं दे सकता तो तेन केड़ा फायदा तू शादी कर। तू रोज़े रख, अपनी ताकत नूं तू कम कर, रोज़े रख। नानो नफका जेड़ा ना ये खावन दे जिम्मे, असी उन्होंने सन बच्ची भी दिओ ते नाल ट्रकां दे ट्रक जहेज़ भी। खुदा दी कसम है हम अवामी लोग हैं, अवामी राबता है, बंदियां दी कमरां झुक जांदियां। खुदा दी कसम है अपनी बच्चियां दा जहेज़ बनांदियां कई सफेद पोश इंदे साडे कोल आउंदे जी किसी बंदे नूं आखो मैं अपनी बच्ची दे हथ पीड़े करन, कोई एक बैड ही बनवा देवे, कोई 4 पीढ़ियां लै देवे, कोई 2 बिस्तर लै देवे। खुदा दी कसम है कई बंदे मेरे को सफेद पोश आंदे, शर्म नहीं आती इस दमाद नूं इवो जे सुसर दे कोलों ते कई रिश्ते टुट गए, कई रिश्ते टुट गए। हमारे नुशारा के अंदर एक रिश्ता टूटा है, वो की है जी, लड़कियां ने आख्या बारात थोड़ी लैके और रोटी असी धुन चंगी दिसाएंगे। उन्हें आख्या ना बारात असी 400 बंदा लैके आनी। उन्हें आख्या फिर रोटी तो तुहानूं असां मुर्गे नाल देनी। उस आख्या ना रोटी असां खानी मटन नाल खानी। उन्हें आख्या साडे कोल गुंजाइश कोई नहीं। दिन पे होए, एक दिन सिर्फ रह गया, कार्ड तकसीम होए होए मेहमान आ रहे हैं, रिश्ता ख़त्म हो गया। ला हौला वला कुव्वता इल्ला बिल्लाह। ऐसे ऐसे वाक़यात सामने आ रहे हैं। रस्म व रवाज उन्होंने ख़त्म करना औखा, बड़ा औखा। खुदा दी कसम होवे चौधरी पिंड दा ते फिर वाक़े के सिर्फ मैं 2-4 बंदे ले जाके फिर असी अल्लाह नूं दा लाने आ। अज दे दौर च ना असी अल्लाह नूं दा लाया होया। निकाह मस्जिद विच जो घोड़ करना बाहर जाके असा करना, निकाह मस्जिद विच कर लिया, ये अल्लाह दा नहीं जी। निकाह कर लिया मस्जिद विच ते बाकी सब कुछ जो बरात भी लैके गए थे, ढोल ढमके भी असा उत्थे मारे थे, सब कुछ असा कीता। ये तो अल्लाह को दाव है। खुदारा इन रस्म रवाज से बचो। और खसूसन जेड़े साडे मवायद ने इन रस्म रवाजां च पै गए, बचन की कोशिश करोगे या नहीं? मैं भी करांगा, तुसी भी करो। अल्लाह अमल दी तौफीक अता फरमाए। गल्लां बड़ियां, जिंदगी बाकी ते इंशाअल्लाह गल्लां भी बाकी। वाखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन, अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन वल आक़िबतु लिल मुत्तक़ीन वस्सलातु वस्सलामु अला खैरि खल्क़ि मुहम्मदिन व आलिहि वसहबिहि।